سارے آمین اکھائے مالک اللہ اس ذکر کو سادی سارے بزرگاں دی سارے مرومین دی بخشش دا ذریعہ بنا مالک اللہ سارے بارویں حاضر دے ظہوری تاجیر فرما ساکونا دے متھے لگن دی توفیق عطا فرما دعائیں دی قبولیت دی خاطر باواز بلند صلوات نعرہ تکبیر میں خالق حقیقی دا نام بلند ہوں میں نعرہ تکبیر نعرہ رسالت علی مولا دے مولا دا نام اونچا چاہو نعرہ رسالت نعرہ حیدری حلالی مالک میں ہاتھ بلند کر کے نعرہ حیدری صلوات پڑھو میں ذکر پاک شروع کرا بسم اللہ الرحمن الرحیم اللہم این ناس لوکا جلدن ناو فیل علم و برکتن ناو فیل رزق وَسِعَةً نَعُوْ فَالْجَسْتِ وَدُولًا نَعُوْ فَالْعَمْرِ تھارے وستے دعا ہے سارے آمین آنکھو وَنُورًا نَعُوْ فَالْقَلْبِ وَتَوْبَةً قَبْلَ الْمَوْتِ وَرَحَةً عِنْدَ الْمَوْتِ وَمَغْفِرَةً بَعْدَ الْمَوْتِ وَنَجَاةً مِنَ النَّارِ وَدُخُولَ اللَّهُ فَالْجَنَّةِ اللهم لا تجعل مصيبتنا في ديننا بعقيد المظلوم سيادة النجاة بابا کائنات سب تو وڈے بہادر جرنیل کربلا دے چپ جرنیل نگل گئی سیادہ دے نجا تیری جنگ دا مناسف تھی کہ میں بھی بوں جنگ کیتے ہن بھلا کی تم پن میں نوکر لگ دفا کہنا دوالیہ دا کھڑے میں بھی بوں جنگ کیتے ہن بھلا کی تم پن اگر ماتم کریں ایک بیا فرق دسائے تے بدا تسا مریدائے کندیاں تے او دریائے تمہوں نزدیکے میں دل اپنے بیچ وزن کی تائے تیڑی جنگ داشان بسم اللہ لگتا پاک جی بابا بسم اللہ میں دل اپنے ویچ وزن کی دیوان تیرے جنگ دا شام جیڑے رو پائے ہو ایت گل کی تیے کہنا دیوان جیڑے رو دے پائے ہو میں کو رساؤ غازی بھی کوئی جواب دیتا ہے کوئی
غالیہ دے حضور تے مہدی جنگ وچ بابا جڑے ماتم پہ کریں دے تے فرق زمین اسمان دا کیڑا فرق تیری آمد آڑ رکاب نہ پیجدا توں گھوڑے تے ایک بیا فرق سگا دی تے بیا وچ جنگا مولا ماتم قبول کرے. بس فقط ذکر مسائل چند منٹ بابا اون دی خیمہ چو تیاری پڑھنی ہے جہاں دے سہارے تے علی دی تھی وطن چھوڑا غازی دی غربت تے ہے گئی ہے. جی بابا میں نو کراں لکھ دفعہ کہاں اون دی تیاری پڑھنی ہے صابر بھائی جہاں دے سہارے تے علی دی تھی وطن چھوڑا حیا دا مالک چاچا سی وفا دا خالق ادب نال اکھی جھکائی کڑے تے ہولے ہولے رو کے آدھا کڑے سردار دی تھی اجازت تم گھنا دے پانی میں گھنا دا جڑے ہاتھ اڑ دے پے انشاءاللہ اپنے کسے گا میں اتنا بن. جی بابا اجازت تم گھنا دے پانی میں گھنا دا سیدہ دے سردار دی تھی اے بھی میرا وعدہ ہے پانی ہویا تا خیمے واپس آسان پانی نہ ہویا ہر شہید دی لاش خیمے آسی غازی دی لاش جملہ پڑھنا چاہنا غازی دے سردار دی دھی اے مشکیزا توپوا پانی میں گھناندا بابا جڑے والے غازی آکھے نا مشکیزا توپوا پانی میں گھناندا اون والے مسوم آدھی ہے چاچا مشکیزا کیویں پوما تیرا قد بلند ہے میرا قد چھوٹا بابا موگ گئی وفا عباس تے درجات بلند ہوئے سلطان الزاکرین بابا سی صابر حسین شاہ ہوئے دے اون علی غازی رونے تے غازی رو رو کے آدھا کھڑے سردار دی دھی مشکیزہ توں پوا جھکن دے طریقے میں گھوما سکھا ہوتا بھلا ہوئے جی بابا مشکیزہ توں پوا جھکن دے طریقے میں گھوما سکھا چھوڑے بابا اتنا جھکے عباس تیری توجہ واسطے وقت پڑھتا کھڑا اتنا جھکے عباس جو عباس اپنا سر اونچا دے رکھے جتا سردار حسین دی دھی دے پیر اے منظر جی میں مظلوم کربلا رٹھا ہی میں کہیں نہیں رٹھا دے رو رو کے آدھا کڑائے مسلمہ سوچ کے دور مطا اپنے ہی نہ بچی ہلو ہوئے بس میں وینڈ دے قریب آ گیا مسلمہ سوچ کے دور مطا اپنے ہی نہ بچی میں دے مراب آویں بابا جتا حسین دی دھی دے ہاتھ ان ہاتھ رکھیں جت پیر ان پیر رکھیں ہون غازی رٹھے میری آخری سفارش او بھی حسین قبول نہیں کیتی بس آخری لفظ ہون عباس اپنے ہاتھ آقا سردار حسین دے قدمین دے رکھن تے رو رو کے آدھا کھڑے مولا کتنے سالاں دا ہم تیرا نوکر سرے بھی جان سیدہ دے غازی ہون میں دیکھ سا کتنے ماتمی ماتم کرے زن غازی چار سالاں دا ہے مولا کتنے سال تیری نوکری کیتی سیدہ دے غازی 28 سال مولا آج 28 سالاں دی غازی اجرت منگے میں کو خالی تا نہ ولے سے جڑے ویلے بابا غازی آکے نا میں کو خالی تا نہ ولے سے اون لے میرا امام رو کے آدے غازی میں کو غریب سمجھائی میں کو بچنا بویا سمجھائی مانگ میں کائنات امام آکے تا جعفر تیار علی کر پر دیما آکے تا جنت ہو جاما آدے مولا نہ پر منگدا نہ جنت منگدا منگدا یہ ہو جا یا این دھی دے آکے میں کو میدان وڑن دے یا دعا مانگ جتا میں کرنا شالا میں کو موت آون او میرے کولوں تیریاں دھیاں دے وین بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی بسم اللہ مکان قبول ہوئی میرے کولوں تیریاں دھیاں دے وین برداشت نہیں ہوندے سیدہ دے غازی تیری اجازت میرے واس نہیں ہے مولا ہر کہیں کو تو دوسرا ٹو رہے میری اجازت کہیں دے واسے سیدہ دے غازی ایک گال تے کو میں بات رسیساں نیاز حسین سمجھے پہلے میں کو ایڈ ساتھ تے دے جسم دے ہوتے ہن بطری قسم دے ہتھیار ہیں غازی جنگ تے جڑ گئے ہیں جڑے مولا کہ نا جنگ تے جڑ گئے ہیں ہے مولا میں جنگ نہ کرے ساں او دیکھ نہ میرا اکبر لائے
او دیکھ لینا میرا قاسم لائے، او دیکھ میری سین دی جوڑی، رنہ مظلوم کربلا رو کے تے غازی جنگ کر انجام جاننے، سیدا دے ہا مولا جان دا انجام موت ہے، سیدا دے سوچ کے لڑ اتنا لڑے شام دے بازار چلی دیاں دی بھلا ہوئی بھلا ہوئی بسم اللہ اون والے غازی رنہ رو رو کے آدھا کھڑے میں تے شالا کہیں کو کچھ نہ آدھا شالا او کو کوئی نہ مارے سیدا دے غازی بس ختم تیکو اون ٹور نہ جائیں تیکو ٹورن دا ڈا سکھائے غازی تیکو اون ٹور نہ جائیں تیرے سہارے تے ٹورن سکھے او تو میری سین آئی ادھے سچو سین ویر عباس کو میں ٹور نہ سیدا دے ہا بیڑ تے ٹور نہ بی بی ادھے میں ٹور نہ توت میرے پھر کو اے دا اوکھا کیوں سمائی بی بی ادھے اٹھی عباس تے کو ٹورے دیاں تیرے ہا کج دعا سامنے وال کھولے والے باپ جی بابا اور کل ملنے نزیوار ہائیو قیدیا والے کیویں پاونے سمجھے وال ہو گئی میرے سج مکان بی آج آباز دیا سیادا دے نہیں بھیڑ اجا میرا امتحان باقی ہے او مرمی او چھیمی کہنات بارو دے صدری کہنات اندر حسین دی دسی فوج دا جلیل آپ دین رکھی کھڑا ہے چڑھان دا ایلادا کی دسی جو اکبر دا لانا یاد آئے چڑھ نہیں سکا رو دا کڑا ہے دیادا کڑا ہے کن گیا مرد چڑھا مرد جی بابا میں نوکر جو بے پاس آواز آخری ویل پیا کریں دا چڑھا قاسم دا استاد عباس آدھے کون میرے تے منت لاؤنا لا بی بی آدھے نری سجا سا تیری بیوہ بھر جائی اما بھر جائی میں تنی سجا بی بی آدھے میں خیمہ دے اندر یتیم بچڑے دے ٹکڑا دی پارت کھڑی کرے دی ہے تایا کل ماری ہے میرے تے کنا قاسم دا گانے علا ہاتھ اٹھائے او قاسم دی انگے لٹیے میں کو آگے اما خیمہ چھوڑ او میرے استاد چڑھا ہونا لا بسم اللہ لگ دبا کا ختم پیا کریں دا آخری وین ہو گئی سوار چاچا علی دا مان حسین دی تسی فوج دا جرنائل ہو گئی سوار اجا ستار میں قدم تے نہیں گیا جو زمین ہلن لگئی عباس پیچھا مڑ کے رٹے جو فضل بھجدان دے سیادا دے فضل کوئی سجن دے دے میں آدے بابا روک نہ روک تیری مردی نکالے میں کہنا آتا لڑ چاہدہ منظر دے دیکھ او تیرے ٹورن دی دے رہی حسین مر گئی ہے آلیہ ہی مر گئی ہے آلیہ وال کھولی کھڑی ہے رو رو کے آدھی کھڑی ہے میں کوئی نہ زامن او تھوڑے برکان دی اڑا ہر کوئی خود نگرانے میڈا لے گیا برکان